قبلے سب گلشن سادات پیر طریقت رہبر شریعت جناب حضرت علامہ مولانا پیر سید محمد اکرام الدین شاہ صاحب دامت فیوضکم العالیہ فیضیاب فیضان حضور سیدی ضیاء الامت استاذ العلماء جناب حضرت علامہ مولانا پروفیسر محفوظ احمد ہاشمی صاحب پرنسپل دارالعلوم محمدیہ غوثیہ جلال پور پیر والا، میزبان محترم جناب حضرت علامہ مولانا محمد اشرف مہروی صاحب، استعارہ علم و دانش عزیز القدر جناب حضرت علامہ مولانا محمد جمیل صاحب، خادم قرآن و سنت مخدوم اہل سنت برادرم جناب الحاج محمد شفیق صاحب، ترجمان اہل سنت خطیب اہل سنت عزیز القدر جناب حضرت علامہ مولانا محمد زوار حسین مہروی صاحب، و دیگر مقتدر محتشم ذی وقار ذی احترام علماء کرام، معززین علاقہ، برادران اسلام، برادران طریقت، برادران محبت، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آج دی اے نور بدامہ سعادت افروز محفل انہاں بچیاں دے اعزاز دے اندر بلکہ انہاں شاگرداں دے اعزاز دے اندر انعقاد پذیر ہے جنہاں نے اس شوق نال نماز سکھی کہ سونے رب دی بارگاہ وچ کھلون دا طریقہ آزاد، اس تو بڑا شوق ہور کوئی نہیں۔ سونے رب دی بارگاہ وچ کھلون دا طریقہ آ جائے، اس سونے نال گلاں کس طرح کرنیاں پتہ چل جائے، سونے نال گلاں کس طرح کرنیاں، کدرے میں غلطیاں ہی نہ کرتا رواں، کدرے نیکی دی بجائے میرے کھاتے کچھ ہو رہی نہ لکھیا جاندہ رہے تے قاری اشرف صاحب دیوا بالیا تے اللہ پاک نے یہ لو عام کر دیتی، روشنی عام کر دیتی۔ آج کتنی زبانہ نے دسے زبان ہمیشہ وہی بول دی ہے، سینے بھی جو کچھ ہوئے وہ سینے دی روشنی سی جڑی زبانہ میں جو نکل رہی سی۔ الحمدللہ الحمدللہ میں علامہ قاری محمد اشرف مہروی صاحب نو بارے دیگر صمیم قلب تو ہدیہ تبریک و تحسین پیش کرنا اور دعا کرنا کہ اللہ کریم ہر مسجد دے امام نو اسی طرح معاشرے دے اندر مفید کردار ادا کرنے دی توفیق نصیب فرمائے۔ بہت بڑا کردار برپا ہو سکتے، بہت بڑی تبدیلی آ سکتی ہے اگر مسجد دا امام اپنی ڈیوٹی ادا کرے، اپنا فرض منصبی ادا کرے تو بہت بڑی بہار آ سکتی۔ حضرات محترم، اسلام دے ارکان 5 نے، بنی الاسلام علی 5، اسلام دے ارکان 5 نے۔ سب تو پہلے کلمہ، سب تو پہلے تسی میں نے پنجابی چلایا تو ان پھر نال ٹورو نا، میں نے شک سی تسی شاید سرائکی والے ہو سو تو میرے نال اس طرح ہی نہ ہوئے کدھرے من ترکی و یارے من ترکی نہ باشد، میں کچھ اور کہندا رہا تسی کچھ اور سمجھتے رہو تے تسی آپ بلا کھاتے پا لئی تسا کہ پنجابی وچ گل کر۔ حضرات، اسلام دا پہلا رکن کلمہ، اور کلمے دے اندر 2 چیزاں، لا الہ الا اللہ محمد الرسول اللہ، اس طرح پڑھ لو یا اس طرح پڑھ لو اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ 2 چیزاں دی انسان گواہی دیندا ہے، اقرار لسانی نال تے دل دی تصدیق نال۔ جس وقت یہ بندہ کلمہ پڑھ لیندہ ہے تے حضرات محترم پھر اس نو مسلمان گنیا جاندہ ہے۔ لیکن یاد رکھنا، صرف زبان نال کلمہ نہیں پڑھیا جاندہ، صرف دل نال تصدیق نہیں کیتی جاندی، بلکہ جس وقت ایک کلمہ کسی بھی بندے دی زبان تو نکل دے تو یاد رکھنا
اتنی وڈی تبدیلی آ جاندی. پہلے وہ مسجد نہیں سی جا سکتا, ہن مسجد داخل ہو سکتا ہے. پہلے وہ نماز نہیں سی پڑھ سکتا, ہن نماز پڑھ سکتا ہے. پہلے وہ کعبے نہیں سی جا سکتا, ہن وہ کعبے جا سکتا ہے. ہن وہ جسم دے احکام بدل گئے, ہن اس تے لیبل ہور لگتا ہے, ہن اس کی پہچان بدل گئی, ہن اس کی شناخت بدل گئی, ہن اس کا تعین بدل گیا, ہن اس کا انٹروڈکشن بدل گیا. حضرات محترم, اے اتنی بڑی تبدیلی فقط کلمہ پڑھن نال نہیں آندی. حضرات محترم, بندہ جس وقت کلمہ پڑھدا ہے, میں دن نو بھی عرض کیتا سی, بندہ مومن دے کلمہ پڑھن دے نال ہی فوراً اودے سینے وچوں نور دا دھاگا نکلدا ہے اور سیدھا جا کے سینے مصطفیٰ نال جڑ جاندا ہے. اے اودی پہلی گھٹی ہے جڑی بندے نو لبدی. بندہ مومن روح دی پہلی گھٹی اتھوں شروع ہوندی. اے پہلی گھٹی ہے جیڑی بندہ مومن نو سب تو پہلے نصیب ہوندی. حضرات محترم, کلمہ پڑھن دے نال ہی دیوا سینے چ بل جاندا ہے. کنیکشن نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے سینے مبارک نال ہو جاندا ہے, اور پھر بندہ جتھے بھی رہے ادا تعلق سینے مصطفیٰ نال جڑیا رہندا ہے. دوستان محترم, کنیکشن حاصل ہو جائے, کنیکشن لگ گیا, کنیکشن حاصل ہو گیا, پھر اس تو بعد تسی جتنا واٹ وداندے جاؤ گے اتنی روشنی بڑھتی چلی جائے گی. اگر 100 دا بلب لاؤ گے روشنی 100 دے واٹ دی ہوئے گی. اگر 200 دا بلب لاؤ گے روشنی 200 دی واٹ دی ہوئے گی. اگر 500 دا بلب لا لو گے تے روشنی 500 واٹ دی بجلی دی ہوئے گی. دوستان محترم, اسی طرح کلمہ پڑھن تو بعد کنیکشن تے مل گیا, سینے مصطفیٰ نال تعلق تے جڑ گیا. ہن اس تو بعد واٹ ودھان دی ضرورت ہے. جتنے واٹ بڑھتے چلے جان گے اتنی روشنی بڑھتی چلی جائے گی. تے جے واٹ صحیح طرح ود گئے پھر زمانہ فرید الدین مسعود گنجے شکر آکے کھا, پھر زمانہ معین الدین چشتی اجمیری دے گیت گاوے گا, پھر زمانہ حضرت شیخ عبدالقادر جیلانی دے نال یاد کرے گا. تو دوستان محترم, واٹ ودھان واسطے اللہ کریم نے نسخے بہت سارے عطا فرمائے. قرآن مقدس دی پوری کتاب اللہ کریم نے واٹ ودھان دے نسخے نال بھری ہے. اودے وچوں ایک وڈا ترین بہت وڈا نسخہ او اے ہے کہ نماز پڑھو, نماز پڑھو, نماز پڑھو. اے روح دی غذا ہے, ادھے نال روح تقویت پا جائے گی, ادھے نال روح مضبوط ہوندی چلی جائے گی. حضرات محترم, اگر کوئی بندہ مسلسل گھی کھائے تے پہلوان بن دے, مسلسل حضوری نال نماز پڑھے تے ولی بن دے. حضوری نال نماز پڑھے, آداب دا لحاظ رکھ کے نماز پڑھے تے اللہ دا ولی بن دے. دوستان محترم, یاد رکھنا, نماز پڑھن واسطے 3 چیزاں ضروری. طہارت ظاہری ضروری ہے, طہارت باطنی ضروری ہے, اور طہارت رزق ضروری ہے. 3 چیزاں نماز پڑھنے واسطے ضروری ہیں. نماز پڑھنے والے حاضری دینا چاہتے ہو, بات کرنا چاہتے ہو, ہم کلام ہونا چاہتے ہو, اس کی بارگاہ سے تم مجدہ مغفرت دینا چاہتے ہو, اللہ نال گل کرنا چاہنا ہے, تو پھر ان کر سب تو پہلے اپنا باطن پاک کر کے آ. جدوں تک باطن پاک نہ ہوئے تے حضرات محترم, کوئی ایک نماز نہیں, کوئی لکھاں نمازاں پڑھتا رہے تے ادھے نماز تے نکالی دا حکم تے لگ سکتا ہے, نماز نہیں کہلائے گی. نماز واسطے ضروری ہے کہ بندے دا باطن پاک ہوئے, اللہ کریم دے بارے وچ عقیدہ درست ہوئے, اللہ دے رسول دے بارے وچ عقیدہ درست ہوئے, اللہ دے نبی دے صحابہ دے بارے وچ عقیدہ درست ہوئے, اللہ دے نبی دے اہل بیت دے بارے وچ عقیدہ درست ہوئے, اللہ کریم دی تمام کتاباں دے بارے وچ عقیدہ درست ہوئے, اللہ کریم دے پاک کلام دے بارے وچ عقیدہ درست ہوئے, اللہ دے سارے نبیاں دے بارے وچ عقیدہ درست ہوئے, اللہ کریم دی ساری کتاباں دے بارے وچ عقیدہ درست ہوئے, آخرت دے بارے وچ عقیدہ درست ہوئے. حضرات محترم, دل وچ پاکیزگی لے کے آوے, نبی نو اپنے جا نہ سمجھے, نبی نو اپنے جا نہ سمجھے, صحابہ کرام دی بارگاہ دے اندر دشنام ترازی نہ کرے, غیر پارلیمانی زبان نہ بولے, غیر سنجیدہ لہجے نال صحابہ دی بے ادبی نہ کرے, اہل بیت اطہار دی پوری تکریم کرے, اولیاء کاملین دی کرامات دا انکار نہ کرے. جس وقت باطنی پاکیزگی لے کے آوے گا پھر نماز کہندی ظاہری پاکیزگی بھی لے کے آؤ. ظاہری پاکیزگی واسطے غسل دی ضرورت ہے تے غسل کر, جے وضو دی ضرورت ہے تے وضو کر, جے پانی کوئی نہیں
تو تیمم کر، لیکن ظاہر بھی پاک لے کے آ، باطن بھی پاک لے کے آ، پھر تو مسلے تے کھلو سکنے، پھر تو رب نال گل کر سکتے ہیں۔ لیکن یاد رکھنا اجے ایک گل اور بھی ضروری ہے، جیڑا تیریاں رگاں دے اندر خون دوڑ رہا ہے، یہ بھی ویکھنا پوے گا اے حلال رزق دی پیداوار ہے یا حرام رزق دی پیداوار ہے۔ نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے ارشاد فرمایا، جس بندے نے ایک لقمہ حرام دا کھادا 40 دیہڑے اودی دعا قبول نہیں ہوندی، 40 دیہڑے اودی دعا قبول نہیں ہوندی۔ حضرات محترم، کیوں؟ جدو اس کو سائنٹیفک میں یار تے پرکھیا تے سائنسدان بولے، انہوں نے کہا جڑا ایک لقمہ کھاندا ہے نا بندہ، اودے نال جڑا خون پیدا ہوندا ہے، انسان دیاں رگاں دے اندر جڑا خون گردش کردا ہے، ایک لقمے دا خون جڑا وہ 40 دیہڑے گردش کردا رہندا ہے۔ تے جس دے جسم دے اندر ایک لقمہ حرام دا چلا جائے تے 40 دیہڑے اس تو بنیا خون انسان دیاں رگاں بھی دوڑدا رہندا ہے، تے جدوں تک وہ رگاں بھی دوڑدا رہے اتنی دیر تک نہ اودی نماز قبول ہوندی نہ اودی دعا قبول ہوندی، کیونکہ نماز خود ایک دعا ہے۔ آج ساڈا بہت بڑا عالمی ہے، آج ساڈی یہ بہت بڑی فکری باس ہے، نمازاں تے بڑیاں پڑھ دیاں، دعا قبول کیوں نہیں ہوندی؟ دعاواں حریم کبریا تک کیوں نہیں پہنچدیاں؟ دعاواں قبولیت دا شرف کیوں نہیں پاندیاں؟ ساڈا فلاں مسئلہ حل کیوں نہیں ہویا؟ ساڈا فلاں مسئلہ حل کیوں نہیں ہویا؟ حضرات محترم، جب ہماری نماز کی شرائط پوری نہیں ہے، اگر انسان دا باطن پاک نہ ہوئے نماز پھر بھی نہیں ہوندی، اگر انسان دا ظاہر پاک نہ ہوئے نماز پھر بھی نہیں ہوندی، اور اگر انسان دا رزق پاک نہ ہوئے نماز پھر بھی نہیں ہوندی۔ اس واسطے دوستان محترم، نماز پڑھن تو پہلے ضروری ہے یہ ساریاں چیزاں پاک کر کے آؤ، تے جے یہ ساریاں پاک ہو جان تے پھر حضرت خواجہ عبد الواحد بن زید رضی اللہ تعالیٰ عنہ آپ اپنے طلبہ نو پڑھا رہے ہیں تے طلبہ حاضر ہو کے عرض کر دیں، حضور والا لنگر بھی شے بھی کوئی نہیں تے حلوہ کھان تے دل پیا کردا ہے۔ حضور لنگر بھی شے بھی کوئی نہیں تے حلوہ کھان تے بھی دل پیا کردا ہے۔ تے حضرت شیخ عبد الواحد بن زید نے یہ نہیں آکھیا اے پترو ایک دن ٹال لینے ہاں، کل کسے پاسوں اللہ بھیج دے سی، پرسوں کوئی اللہ پاک دا بندہ لے کے آ جا سی، تسی صبر کر لو۔ حضرات محترم، جناب حضرت شیخ عبد الواحد بن زید اللہ کریم کی بارگاہ میں اتنی مقبولیت کے درجے پہ فائز تھے، اتھے بیٹھیاں عرض کی تھی، میرے دوست میرے بچیاں نو حلوہ کھلا دے۔ نہیں تساں غور ہی نہیں کیتا، تساں توجہ ہی نہیں کیتی، یہ لفظ کی بولے گئے، میرے سجنا میرے پترہ نو بھوک لگی ہے، میرے سجنا، یہ مقام ناز ہے، یہ مقام ناز ہے۔ اس کے اندر مٹھاس کتنی ہے، اس کے اندر چاشنی کتنی ہے، اس کے اندر لطافت کتنی ہے، اس کے اندر حسن کتنے۔ میرے دوست میرے بچوں نو بھوک لگی ہے، انہوں حلوہ کھلا دے۔ حضرات بس ایک گل کرن دی دیر سی، پوری انسانی تاریخ دے اندر پوری ہسٹری پڑھو، تمام لوگاں دی ہسٹری پڑھو، پوری انسانی تاریخ دے اندر صرف ایک باری دراہم و دنانیر دی بارش ہوئی، دراہم و دنانیر دی بارش ہوئی۔ آپ نے فرمایا پتر جتنا تہاڈا حلوہ آ سکتا ہے نا وہ لے لو تے باقی نو مٹی وچ ملن دیو۔ اللہ اکبر۔ انہاں کہا پتر یہ سینے وچ نہیں وڑن دینے، میرے بچوں سینے وچ نہیں وڑن دینے، تسی دے وچوں تہاڈا جتنا حلوہ آ سکتا ہے اتنے چالو تے باقی مٹی وچ ملن دیو۔ حضرات محترم، جے نمازاں ہون سچیاں تے بندے دا ظاہر ہوئے پاک تے باطن ہوئے پاک تے رزق ہوئے پاک تے پھر جدوں لفظ زبان وچوں نکل دے نے تے اللہ کریم لفظاں دا بھرم اس طرح رکھ دے کہ لفظ نکلن دی دیر ہوندی دراہم و دنانیر دی بارش شروع ہو جاتی۔ اس واسطے حضرات محترم سب تو پہلے ان تینہ چیزاں دا خیال کرنا ضروری ہے۔ پھر جس وقت رزق بھی پاک تے جسم بھی پاک تے ظاہر بھی پاک تے باطن بھی پاک، جس وقت بندہ یہ ساری پاکیزگی لے کے آ گیا تو پھر آکھیا ہون کھلو جا منہ قبلے وال کر کے، قبلے وال منہ کر کے کھڑا ہو جا۔ پہلا لفظ
پہلا لفظ جڑا انسان بول دے اللہ اکبر، اللہ سب سے بڑا ہے. اور اے جملہ تانوں نماز وچ بار بار ملتا ہے. ایٹھا ہوندے اللہ اکبر، اتا ہوندے اللہ اکبر، ایٹھا ہوندے اللہ اکبر، اتا ہوندے اللہ اکبر. بھئی وجہ کیا ہے؟ کوئی عربی لغت دے پیٹ وچوں لفظ مک گئے ہیں. اس لفظ تے، اس جملے تے اتنا زور کیوں ہے؟ تکبیر تحریمہ، تکبیر تحریمہ. تکبیر دا مطلب ہے اللہ دی کبریائی بیان کرنا، تحریمہ دا مطلب ہے حرام کر دینے والی تکبیر. یہ دا مطلب ہے جس وقت تو تکبیر تحریمہ کہہ دیتی تے ہن تو اپنے باپ نال گل نہیں کر سکتا، تو ہن اپنے بھائی نال گل نہیں کر سکتا، ہن تو اپنے چچا نال گل نہیں کر سکتا، ہن تو اپنے ماموں نال گل نہیں کر سکتا، ہن تو اپنے دوست نال گل نہیں کر سکتا. ہن بس تکبیر تحریمہ تو بعد دو ہی ہستیاں نے جنہاں نال گل ہو سکتی ہے. تکبیر التحیات، اللہ کریم دی ثنا تحمید خدا بندے قدوس دے واسطے، تحمیدات خدا واسطے، تسلیمات مصطفیٰ واسطے. نماز نے پہلے جملے سے فیصلہ کر دیتا، نبی کو اپنے باپ جیسا نہ سمجھو، نبی کو اپنے بھائی جیسا نہ سمجھو، نبی کو اپنے چچا جیسا نہ سمجھو، نبی کو اپنے ماموں جیسا نہ سمجھو، نبی کو اپنے کسی رشتہ دار جیسا نہ سمجھو. نبی کو سمجھتے ہو تو کائنات کا تاجدار سمجھو. حضرات محترم، یہ جملہ پھر نماز وچ بار بار، یہ دا مطلب یہ ہے کہ اللہ سب تو وڈا ہے تو میں کوئی نہ، میں کوئی نہ. اسی نماز پوری پڑھ لینے ہیں تے کئی واری اللہ اکبر آکھ کے تے جدو نماز تو فارغ ہونے ہیں تے انا دا بت پھر اوتھے دا اوتھے، اندر دا بغض پھر اوتھے دا اوتھے، اندر دی نفرت پھر اوتھے دی اوتھے، اندر دی بیماری پھر اوتھے دی اوتھے. حضرات محترم، کوئی نماز پڑھن دا کی فائدہ؟ صفحہ بنان دا کی فائدہ؟ صفحہ تے تیرے کو اس واسطے بنوائیاں گئیاں سن مونڈے نال مونڈا جوڑ تے تیرے سینے وچوں بغض نکلے، باقی مسلمان بھائیاں دا بغض نکل جائے، نفرت نکل جائے، بیماری نکل جائے، حسد نکل جائے، سینے نال کندھے نال کندھا جوڑ کے کھلو جاؤ اور اعلان کر دیو ہم دکھ میں بھی